امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا کہ ایران وچ ایسی تباہی کراں گے کہ اوہ سنبھال نہیں سکن گے۔ ایران دی نویں قیادت نوں وی مار دتا جائے گا۔ ایسا صدر چاہیدا ہے جو دنیا لئی چنگا ہووے۔ ایران دے خلاف جنگ اس ہفتے ختم نہیں ہووے گی، تاہم تقریباً مکمل ہو چکی ہے۔ ایران کول ہن بحریہ نہیں، مواصلاتی نظام وی نہیں تے فضائیہ وی نہیں۔ ایران دے 51 جہازاں نوں ڈبو دتا۔ اسی آپریشن نہ کردے تاں ایران 2 ہفتیاں وچ ایٹم بم حاصل کر لیندا۔ ایران اتے حملہ نہ کردے تاں اسرائیل وی ختم ہو جاندا۔ بھارت افغانستان دے ذریعے پاکستان وچ دہشت گردی کر رہیا ہے۔ پاکستان محفوظ تے پرامن افغانستان چاہندا ہے۔ افغانستان توں دہشت گردی دنیا دے لئی امن لئی خطرہ ہے۔ طالبان رجیم نے دہشت گرداں نوں پناہ دے رکھی ہے۔ پاکستان دے مستقل مندوب عاصم افتخار دا سلامتی کونسل دے اجلاس توں خطاب۔ آکھیا، افغانستان وچ کالعدم ٹی ٹی پی سمیت دہشت گرداں دیاں پناہ گاہواں نیں۔ 26 فروری نوں طالبان رجیم نے پاکستان اتے بلاجواز حملہ کیتا۔ پاکستان تے جوابی کارروائی کردے ہوئے دہشت گرداں نوں نشانہ بنایا گیا۔ طالبان رجیم دوحہ معاہدے دی خلاف ورزی کر رہی ہے۔ حکومت دے توانائی دے بحران اتے نبڑن لئی وڈے فیصلے۔ سرکاری عشائیاں تے افطار پارٹیاں اتے پابندی۔ وزیراں تے گورنراں دے بیرون ملک دوریاں اتے وی پابندی۔ سرکاری تے نجی اداریاں وچ 50% ملازم ورک فرام ہوم کرن گے۔ دفتر ہفتے وچ 4 دن کھلن گے۔ رواں ہفتے دے آخر توں 2 ہفتیاں لئی سکول بند رہن گے۔ ہائر ایجوکیشن دے سارے اداریاں وچ آن لائن کلاسز the فوری آغاز ہووے گا۔ وزیراعظم نے خطے دی موجودہ صورتحال اتے وفاقی حکومت دے اہم ترین فیصلیاں دا اعلان کر دتا۔ اگلے 2 مہینیاں لئی سرکاری گڈیاں دے تیل وچ 50% کٹوتی دا فیصلہ۔ ارکان پارلیمنٹ دیاں تنخواہاں وچ 25% کٹوتی دا فیصلہ۔ پنجاب تے بلوچستان وچ تعلیمی ادارے فوری بند۔ ایران جنگ توں بعد پٹرول دی بچت لئی اہم تے وڈے فیصلے۔ پنجاب وچ سرکاری فیول بند، سرکاری افسران دیاں گڈیاں لئی پٹرول تے ڈیزل الاؤنس وچ 50% فوری کمی۔ سکول، کالج تے یونیورسٹیاں اج توں 31 مارچ تک بند رہن گیاں، آن لائن کلاسز ہون گیاں، امتحان شیڈیول دے مطابق ہون گے۔ مریم نواز دی عوام نوں لیٹ نائٹ شاپنگ توں گریز دی اپیل۔ روسی صدر پیوٹن دا امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں جنگ ختم کروان دا مشورہ۔ آکھیا، جنگ ختم ہون نال ہی حالات بہتر ہو سکدے نیں۔ معاون کریملن دے مطابق پیوٹن نے ٹرمپ نوں ایران نال جنگ ختم کرن دیاں تجاویز دتیاں۔ دوناں رہنماواں دے درمیان فون اتے گل بات ہوئی۔ وار میزائل نہیں داغے جان گے۔ اسرائیل دے ایران اتے 10ویں دن وی حملے۔ ایران وچ شہیداں دی گنتی 1300 توں ودھ ہو گئی، زخمیاں دی گنتی 12,000 توں ودھ ہو گئی۔ تہران وچ اسرائیلی حملیاں توں بعد آئل ڈپو توں بہندا تیل شہر دے سیوریج نظام وچ داخل ہو گیا۔ سڑکاں دے کناریاں اتے اگ بھڑک اٹھی۔ اصفہان وچ جوہری شعاع ریزی مرکز نوں نقصان۔ ایرانی صدر دی تہران دے ہسپتال وچ دوران جنگ زخمی ہون والے لوکاں دی عیادت۔ پشاور سمیت ملک دے وکھ وکھ شہراں وچ بارش۔ اسلام آباد دے وکھ وکھ سیکٹرز وچ وی بدل برسے۔ نتھیا گلی تے گردونواح وچ بارش، موسم سرد ہو گیا۔ مری وچ ہلکی بارش دا سلسلہ جاری، موسم خوشگوار۔ محکمہ موسمیات دا اگلے 24 گھنٹیاں وچ ہور بدل وسن دی پیش گوئی۔ تے پشاور سٹیڈیم وچ نیشنل T20 دے شاندار مقابلے۔ کراچی وائٹس نے بہاولپور نوں DLS method دے تحت ہرا دتا۔ دوجے میچ وچ لاہور وائٹس نے فیصل آباد نوں 6 وکٹاں توں ہرایا۔